حضرات، اللہ خالق کائنات نے فرمایا، وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، بنی اسرائیل لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا۔ فرمایا، سوہنیا، او ویلا یاد کرو۔ فرمایا، کملی والیا، او ویلا یاد کرو جدوں اولاد یعقوب نوں، اولاد یعقوب کولوں وعدہ لیا سی کہ اللہ توں سوا کسے دی عبادت نہیں کرنی تے والدین دے نال حسن و سلوک کرنا ہے۔ اللہ توں مالک ایں، معبود ایں، سوہنیا، توں معبود ایں۔ نال اپنی عبادت دا حکم فرما رہیا، نال اپنی عبادت دا حکم فرما رہیا، تے نال اپنی عبادت دے نال والدین دے نال بھلائی کرن دا حکم فرما رہیا۔ اللہ فرمایا، جویں میں بے نیاز ہو کے اپنے بندے نوں پالنا ہے نا، میں نہیں ویکھدا کہ مینوں سجدہ کردا ہے یا نہیں، میں ایہہ نہیں ویکھدا کہ مسلمان ہے یا کافر ہے، میں اوہنوں رزق دینا، میں پالنا۔ فرمایا، اوویں والدین وی بچے نوں بے نیاز ہو کے پالدے نیں، چاہے انہاں نوں پتہ نہیں ہوندا، انہاں نوں پتہ نہیں ہوندا کہ وڈا ہو کے ساڈا تابعدار رہوے گا یا سانوں ہی اکھاں کڈھے گا۔ فرمایا کہ میں جویں بے نیاز ہو کے اپنے بندے نوں پالنا، اوویں ماں باپ وی اپنے بچے نوں پالدے نیں۔ حضرات محترم، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ چ اک صحابی کھڑے ہو گئے، عرض کیتی، سوہنیا، کنج پتہ لگے گا کہ بندے توں رب راضی ہے یا نہیں؟ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اوہدے گھر جاؤ، جا کے ویکھو، اگر اوہدے ماں باپ اس توں راضی نیں تے رب راضی ہے، جے ماں باپ ناراض نیں تے عرشاں دا خدا وی، جے ماں باپ ناراض نیں، عرشاں دا خدا راضی نہیں ہو سکدا۔ تے جے جا کے ویکھو، جے ماں باپ راضی نیں تے عرشاں دا خدا وی راضی ہے، مدینے والا مصطفیٰ وی راضی ہے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ چ اک صحابی کھڑے ہوئے۔ دنیا والیو، میرے کملی والے دی بارگاہ دے اندر اک غلام عرض کردا ہے، کملی والیا، معاذ آکھدے نیناں والیا، ید اللہ دے سوہنے تے پیارے ہتھاں والیا، کملی والیا، میرے والدین دا میرے تے حق کی جے؟ میرے کملی والے فرمایا، تیرے ماں باپ تیرے لئی جنت وی نیں، جہنم وی نیں۔ غلام عرض کردا ہے، کملی والیا، جنت دی سمجھ آ گئی، جہنم دی سمجھ نہیں آئی۔ میرے کملی والے فرمایا، جے ماں باپ والدین بچے توں راضی نیں، اپنی اولاد توں راضی نیں، جے ماں باپ دا خدمت گزار اے، تابعدار اے، فرمایا عرشاں دا خدا وی راضی اے۔ اللہ خالق کائنات راضی ہو کے جنت عطا فرماوے گا۔ میرے نبی فرمایا، غلاما، جہنم اس لئی نیں کہ جے ماں باپ ناراض ہوون، ماں باپ دا بے ادب گستاخ ہووے، اللہ ناراض ہو جاندا اے، اللہ جہنم دے اندر ڈال دیندا اے۔ والدین دا جیہڑا نافرمان ہووے نا، اوہنوں جنت نہیں لبھنی۔ حضرات، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ اپنے والدین دے نال پیار کرو۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی حدیث پاک ہے۔ اللہ خالق کائنات نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا کہ اپنے والدین دے نال پیار کرو، انہاں نال۔ عرض کیتی، نیلی چھت دیا مالکا، اپنے ماں باپ دے نال جیہڑا بندہ پیار کردا اے، اوہنوں عطا کی کرنا؟ دنیا والیو، جملہ سنیا جے، آواز آئی۔ میں جنت تیری ماں دے پیراں تھلے رکھ چھڈی اے۔ میں جنت دا دروازہ تیرے باپ نوں بنا چھڈیا اے۔ میرے اللہ فرمایا، جے چاہنا مینوں جنت مل جاوے تے ماں دے پیر چم لے، جے چاہنا جنت چ چلا جاواں، میرے کملی والے فرمایا، باپ دا متھا چم لے۔ ماں باپ اوہ ہستی نیں۔ موضوع بڑا طویل ہے، لیکن وقت اختصار ہے۔ اللہ سانوں ساریاں نوں اپنے والدین جنہاں دے زندہ نیں، انہاں نوں ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے، تے جیہڑے اس دنیا تے نہیں رہے، اللہ خالق کائنات صدقہ سیدہ کائنات دی تطہیر چادر دا، میرے اللہ، انہاں نوں قبر اندر مصطفیٰ دی زیارت۔